پیرِ معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے آپ دا بیٹا یزید لانتی تے مردود ہے انج ہو سکتا ہے جویں حضرت نوح علیہ السلام دی شان وچ فرق نہیں آ سکتا ایویں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان وچ فرق نہیں آ سکتا نبی علیہ السلام نے فرمایا اے انس میرے کول جبریل آیا ہے نال سونے دا قلم لے کے آیا ہے فقال لي ان العلي الاعلى يقرئك السلام وهو يقول لك حبيبي قد اهديتك القلم من فوق عرشي الى معاويه بن ابي سفيان محبوب اے نور دے سونے دا قلم اللہ پاک نے جبریل دے ذریعے تواڈے تک پہنچایا ہے اے جنت تو اگے عرش ہے عرش دے وچوں اللہ پاک نے بھیجیا ہے اے نور دا قلم سونے دا قلم ہے محبوبہ اے قلم تسی پھڑ لو اے قلم پھڑ کے ابو سفیان دے بیٹے امیر معاویہ نو پھڑا دے گو میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوصلہ الیہ وامرہ ان یکتب آیت الکرسی میرے نبی نے حضرت امیر معاویہ نو قلم پھڑایا فرمایا اے معاویہ آیت الکرسی لکھ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے آیت الکرسی لکھنا شروع کر دیتی جڑ ویلے آیت الکرسی لکھی گئی ہے میرے نبی نے رب دی تعریف بھی کیتی رب دا شکر بھی ادا کیتا میرے سونے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فَإِنَّ اللَّهَ قَدْ كَتَبَ لَكَ الثَّوَابَ بِعَدَدِ مَنْ قَرَأَ آیَةَ الْكُرْسِيِّ مِنْ سَاعَةِ تَكْتُبُهَا إِلَى يَوْمِ الْقِيَامَةِ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے معاویہ تو آیت الکرسی لکھ دیتی ہے جنی دیر تک اللہ دے قرآن دے وچ آیت الکرسی موجود رہے گی تینوں ثواب ملدا رہے گا جڑا آیت الکرسی پڑھے گا اونوں پڑھن والے نوں ثواب ہے جنے بھی آیت الکرسی پڑھن گے انہاں دے پڑھن والیاں دی تعداد دے برابر اللہ تینوں بھی ثواب عطا فرمائے گا